السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال؟ جی الحمدللہ۔ ٹھیک ہو؟ ہاں جی۔ کس طرح کروا رہے رکشے دا کم؟ ہاں جی، کروا رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال چال ہے؟ بھائی جان ٹھیک ہو؟ الحمدللہ۔ خوش راضی۔ السلام علیکم۔ کرسی تے پا لو۔ نہیں جی، بہت شکریہ۔ کس طرح کر رہے کم؟ کم زیادہ نکل آیا جی ایہدا۔ زیادہ نکل آیا؟ آہ دیکھ لو، تہاڈے سامنے ہی آ۔ تے اوہ تے بنے سی، ادھے ادھے پیس لاؤنے سی، فیر سارے سارے لاؤنے پئے۔ اچھا، سارے۔ آہ پورا ہی لانا پیا ایتھوں تک۔ لا کے سارے۔ اچھا، ایہہ مکمل ہی پیس بدلتے؟ آہ گاڈر آہ ٹٹے سی سارے۔ اچھا، ٹھیک ہے۔ ایدھر فٹ کیتا، آہ تے آہ تے ایدھر وی ایداں ہی۔ ہاں۔ آہ دیکھ نا ایتھے تک۔ چلو کھولیا سی اک دفعہ، ذرا ہو گیا سیٹ، مرمت ہو گیا، مہربانی۔ آہ کہندے ایداں ٹکدا ہی نہیں سی کتے وی۔ اچھا، اچھا۔ آہ ہن تے چلو ٹک گیا کتے۔ کنا کو کم رہ گیا ایہدا ہن؟ ہاں جی، کم جی انشاءاللہ امید ہے کل نوں ایدھروں کمپلیٹ ہو جانا وا۔ اچھا۔ تے فیر اس توں بعد پینٹر کول جانا۔ اوہ کم کروا کے تے فیر کوشش ہے کہ 3 توں 4 دن چ انشاءاللہ امید ہے کہ سارا تے 3-4 دن دے اندر سارا ہو جائے گا کمپلیٹ؟ ہاں جی، امید ہے کہ کمپلیٹ ہو جائے گا۔ کم تسلی نال ہو رہیا؟ ہاں جی، کم انشاءاللہ تسلی نال ہو رہیا۔ تے تسی تسلی دے نال نا آپ کول بہہ کے تاں سارا کم کرانا وا۔ ہاں جی۔ میں کہیا ہن روز روز تے نہیں ایہہ کم ہوندے۔ چلو اک واری کھولیا وا، جیہڑا وی کم ہو جیہڑا، تے کل ایدھروں ہو جانا ہے۔ اچھا، اچھا۔ اس توں بعد پینٹر کول جانا ہے۔ ایہدی پینٹر دا کم کروانا ہے، اس توں بعد فیر کوشش ہے۔ اچھا، تسی اگر روپیہ کولوں لانا ایہدے اُتے، انشاءاللہ تہانوں جنا ایہدا کم کہیا، تہانوں سارا ہی کروا کے دیواں گے اللہ دے حکم نال۔ اس توں علاوہ کوئی پریشانی ہووے؟ ہاں جی، پریشانی ہور تاں کوئی نہیں، بس دیہاڑی دار بندے نیں، تہانوں پتہ۔ تے اوہ گھر دے وچ روٹین وائز جیہڑا وا اوہ، کیونکہ آپ ہی کما کے لے کے جانا ہوندا، فیر ہی گھر دا سلسلہ چلنا ہوندا وا۔ تے بس ذرا اودھروں نہیں سی پریشانی، ہور تاں کوئی پریشانی۔ اچھا، رکشہ ایتھے کھڑے ہون دے نال گھر دا نظام رک گیا؟ ہاں جی، اوہ کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ تسی نا انج کرو، ایہہ لو، ایہہ تسی رکھو پیسے کول، ٹھیک ہے؟ ایہہ جیہڑا تسی تہاڈیاں دیہاڑیاں ٹٹن ڈئیاں نا، ظاہری گل آ یار، روز کمانا تے روز کھانا، تے رکشہ تہاڈا ایتھے کھڑا، روزگار تے تہاڈا ایتھے آ تے گھر دا نظام خراب ہویا وا۔ گل ہے جی۔ ایہہ تسی نا اپنے گھر دا نظام وی نہیں رکن دینا۔ ایہدے چوں تسی اپنے گھر دا کوئی راشن، جیہڑی کوئی چیز لین والی، اوہ لے جائیو۔ تے باقی ایہناں دا جیہڑا معاملہ وا، جدوں ایہناں دا کم ہو گیا، تسی دس دینا، میں آ کے کلیئر کر داں گا۔ ٹھیک۔ ٹھیک آ؟ ہور کوئی پریشانی؟ بس ٹھیک ہے، مہربانی ہے جی تہاڈی۔ نہیں۔ پتہ تہاڈی۔ مہربانی نہیں یار، بھائی نال اپنے نال محبت کر رہے ہو۔ میری کوشش، چلو ہن کھولیا وا تے ایہدا اک واری جو جو وی ایہدا کمپلیٹ ہو جاوے، تاکہ دوبارہ کوئی ٹینشن نہ ٹینشن نہ ہووے۔ چلو راضی ہو، خوش ہو تسی؟ ہاں جی، خوش آ۔ ہن مینوں اجازت آ، کوئی کم آ تے مینوں دس دیو۔ نہیں، نہیں، بڑی مہربانی ہے، تسی آ میلے کر رہے ہو، ایہی میرے واسطے۔ اللہ تعالیٰ ہی کروا رہیا جی۔ سانوں اجازت دیو، دعاواں چ یاد رکھو تے تسلی نال کول بہہ کے کم کرانا وا۔ ٹھیک۔ ٹھیک آ؟